جنت بالسلام وہ کو پوچھے ہی نہیں جا کہ تو زندگی گزاری کی صرف 3 کام کرنے اطیع اللہ و اطیع الرسول اور خدمت والدین. لوگ نمازاں حجاں زکاتاں پتہ نہیں کیا کیا کرتے ہیں لیکن ماں تے پیو پریشان ہو جائے. ماں تے پیو پریشان ہو جائے. جس حاجی صاحب دا ماں تے پیو پریشان ہے وہ اس گمانڈے چ نہ رہے کہ میں 20 حجاں کیتی ہوں نا اس ایک گمانڈے چ نہ رہے. کوئی نمازی ہے تو اس گمانڈے چ نہ رہے کہ میں تہجداں پیا پڑھنا. وہ بے نیاز ہے اس چاہ کے منہ تے مارنا کیونکہ وہ دا حکم ہے. میں قرآن دی آیت 10 رفی اللہ اکبر کبیرہ. اللہ کا قرآن کہتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا عبادت میری کرنی ہے خدمت ماں تے پیو دی کرنی ہے. ماں پیو نو تنگ نہ کرے ماں پیو نو تکلیف نہ دے ماں پیو نو اللہ اکبر گھروں نہ کٹے ماں پیو نو جناب اللہ اکبر کبیرہ. آج ویندے نہیں پہ میں دیکھیا شاید تساں دیکھیو گے لیکن تساں بھی دیکھیو سی کیونکہ تساں بھی دنیا تے ٹورا نہ لیو. رب کائنات دی قسم ہے اگلے دن دی گل ہے میں ایک بازاری ٹوٹ پیا ایک اماں بیٹھی آئی. میں پوچھیا اماں میں رک گیا میں رک کے اس نو خیرات بھی دیتی جتنی بھی میری ہمت آ کہ میں پوچھیا اماں تیرے پوتر کتنے رو کے آکھنے لگی اے پوتر آج زندگی ایک پہلی دفعہ بھی پوچھنا میرے 4 پوترے میں نو گھروں کٹ دیتا نہیں. جس دھرتی تے ماں ناراض ہوئے جس دھرتی تو جس گھر دے اندر ماں دے پسینے ہوئے جس گھر دیا بنیادہ دے اندر پیو دے پسینے ہوئے. اللہ اکبر کبیرہ. تو تا جمعہ ہی کوئی نہ ہو تو تا موجود ہی کوئی نہ ہو واسطہ تیری ماں تے پیو بڑے. اللہ اکبر کبیرہ. ماں تے پیو تینو خدمتہ کیتیاں ماں پیو مزدوریاں کیتیاں پیو مر جاوے نا لوگو پیو مر جاوے نا پیو دنیا تو ٹر جاوے نا ماں اللہ اکبر لوگا دے جناب گھران دے اندر جھاڑو دے کے پتر پال نہیں دیئے پیو ٹر جاوے نا ماں لوگا دیا گوڑیاں کر کے پترانو پال نہیں دیئے پیو ٹر جاوے نا ماں لوگا دے کم کر کے اپنی اولاد نو پال نہیں دیئے لوگا دے پاسے گھا کر کے اپنے پترانو پال نہیں دیئے پیو ٹر جاوے نا لوگا دے گھران دے اندر جا کے کپڑے دھو کے پترانو پال نہیں دیئے. رب کائنات دی قسم لوگوں مزدوریاں کر کے عورت ذاتوں کے ماں جناب پترانو پال نہیں دیئے. جدن وقت مندینا پتران دے پالن دا جدن وقت مندینا پتران دے کھلاون دا بڑے مان ہوندے آن ماما پیو دے کہ میرا پتر وڈا ہو سی میرا سہارا بر سی مینو جناب سہارا میرا دے سی مینو سہارا بن کے بھی کئی سی. جدن سہارے دا وقت مندینا پتران دا اماں ہون تو نکل جا گھروں وگ جا. اللہ اکبر تو کیا کیتا ہے میں دسنا چاہنا میں پوچھنا چاہنا. اللہ اکبر راکھ وینوئی ٹویل نمبر 4 دے ریائشیوں اسال ثواب دی محفل کر کے محفل دے اندر آمنا لیا. جدر ماں بوئے چو نکل دیئے نا اے او بوئے جتے ماں کھلو کے تیرا انتظار کریں دیا میرا پتر آمنا جتے کھلو کے ماں انتظار کریں دیا کس ٹائم میرا بچہ واپس آوے. اللہ اکبر. رات نو بیوی سو جاندی ہے بچے سو جاندے رات نو اللہ دی قسم سارے گھر والے سو جاندے بہن تے برا سو جاندے. واحد ایک ماں ہوندی ہے یا پیو ہوتا ہے جڑا جناب اپنے بچے دے اللہ اکبر کبیرہ انتظار وچ بیٹھا رہندا ہے کہ کس ٹائم میرا بچہ آوے. میاں جمل میاں اسلم اللہ اکبر میں دیکھے رب کائنات دی قسم جس وقت سے تساں گھر نہ آمدے اما دعا ماں کریں دیا بلکہ لوگوں کو جا کے فون